بلال صاحب نوں سارے نا مبارکباد دے دیو، بلال صاحب دی نا برتھ ڈے۔ بلال صاحب، کنے سالاں دے ہو گئے او؟ 19 سالاں دے۔ لگے نیں، تھوم چھلن لگے نیں بلال صاحب۔ برتھ ڈے بوائے جیہڑا نوں تھوم چھلن لگے نیں۔ دھپ ایس ٹائم جیہڑی اے اوہ پوری سٹ کران ڈئی۔ ٹائم جیہڑا اوہ آلموسٹ 1 دا ہو گیا۔ ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ہووو گے ٹھیک۔ اج دا گھینٹ، فریش تے ودھیا جیہا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں کرو سبسکرائب تے ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر کرو تے ولاگ کرنے آں سٹارٹ۔ موسم چیک کرو، دھپ پورے پہاراں دے نال جیہڑا نا اوہ لگن ڈے پئی اے تے ٹائم جیہڑا اوہ صرف اور صرف 8:30 دا ہویا وے۔ تے دھپ جیہڑی اے اینج جیویں سردیاں دے اسی ویکھیے نا، سردیاں دا حساب لائیے تے آلموسٹ ایہہ دھپ جیہڑی اوہ 12-1 وجے نال لگدی اے۔ تے دھپ ایس ٹائم جیہڑی اے اوہ پوری سٹ کران ڈئی اے۔ 8:30 the time ہویا ای اے بس۔ تے چیک کرو دھپ، لک چیک کرو والاں دی تے داڑھی دی۔ وال جیہڑے نیں اوہ اینے چھوٹے نہیں سن کرانے اے، بٹ ہو گئے نیں، پر سوہنے لگن ڈئے نیں الحمدللہ۔ تے اتوں جیہڑے نیں نا اوہ ہور کٹوانے ہن، بٹ اینے ہی رہن دتے نیں کیونکہ سوہنے لگن ڈئے ہن۔ تے داڑھی جیہڑی اوہ وی ماشاءاللہ اج سوہنی لگن ڈئی اے۔ لو جی دوستو، ناشتہ اساں لیا وے کر تے ہن جمعے دی تیاری کریے، کیونکہ اج جمعہ وے تے تہانوں ساریاں نوں وی جمعہ مبارک ہووے۔ سب نالوں پہلاں تے ایہہ نہوں کٹیے نا، ایہہ چیک کرو، ایہہ نہوں ساڈے کافی زیادہ وڈے ہو گئے نیں تے ہن کٹیے نہوں۔ نہوں کٹن توں بعد الحمدللہ نہائیے تے نہان توں بعد اپنیاں سنتاں شنتاں پڑھیے۔ ٹائم جیہڑا اوہ آلموسٹ 1 دا ہو گیا وے تے فیر آپاں چلیے مسیتے۔ اج مسیتے انشاءاللہ تعالیٰ نا پوری دی پوری تقریر سننی حافظ صاحب دی انشاءاللہ۔ تے آپاں تیاری کریے تے آپاں نہائیے۔ اج تہانوں اک ہور اپڈیٹ دئیے، مارچ دی ایہہ اج 10 تریخ تے 10 تے ایہہ 23 یا فیر 24 نوں I think پہلا روزہ وے۔ تے ویکھو ہن کی بندا اے، 22، سوری، 23 یا 24 نوں روزہ وے۔ تے آپاں تہانوں روزیاں دی ایڈوانس مبارکاں ہون جی۔ تے اپنا تہاڈے روزیاں دا کی شیڈول، کی پلان اے، تھلے کمنٹ باکس دے وچ ضرور دسیو۔ تے جمعہ مبارک، تے کریے جمعے دی تیاری۔ ہن تہانوں ملنے آں نہا کے، سوہنے کپڑے پا کے۔ ایہہ تے دوستو، آپاں ہو گئے آں تیار تے ہن چلے آں اسی جمعہ پڑھن۔ تے کتا جیہڑا نا، ایہہ نہیں ارمان پیا کردا اے۔ لو جی مترو، جمعہ اسی لیا پڑھ تے آؤندیاں ہی محمد معاذ صاحب آہندے نیں، "پھیرا لوا کے لیاؤ باہر دا۔" تے ہن ایہناں نوں لوان لگے آں پھیرا۔ گرمی بہت زیادہ اے، دھپ چمکن ڈئی اے، لشکن ڈئی اے، پر اس بندے نوں نا کوئی پرواہ نہیں اے۔ ایہہ آہندا اے کہ مینوں نا صرف اور صرف توں باہر دا پھیرا لوا، تے ایہنوں باہر دا پھیرا لوا کے تے ہن لے کے چلیں گھر۔ اپڈیٹ کچھ اس طرح دی اے کہ اپنا محمد بلال جیہڑا وے، اوہدی اج برتھ ڈے وے۔ سانوں اینا ساڈے ذہن چ نہیں ہے، پتہ ہے سی پر ساڈے ذہن چ نہیں ہے۔ تے اپنا ہنے انفارم کیتا کہ بلال صاحب دی برتھ ڈے وے تے آپاں چلیے باہر دا کوئی پروگرام کریے۔ تے میں اوہناں نوں آکھیا، میں باہر دے کھانے تسی کیتا بائیکاٹ۔ تے ہن جیہڑا ایہہ پروگرام بنیا نا ساریاں دی مشاورت دے نال، اوہ ایہہ بنیا کہ ڈیرے تے پروگرام کیتا جائے، اوہدی برتھ ڈے جیہڑی اوہ ڈیرے تے ہی سیلیبریٹ کیتی جاوے۔ تے ہن الحمدللہ ڈیرے دا ہی پروگرام بنیا۔ سامان اساں سارا دا سارا لے آندا وے، جو وی کھان پکان کرنا وے شامی۔ تے انشاءاللہ تعالیٰ اگوں جو وی اپڈیٹ ہوندی اے اوہ تہانوں چیک کروانے آں۔ سارے دا سارا جیہڑا پروگرام اے اوہ ڈیرے تے ہی ہووے گا۔ تے نال نال تہانوں چیک کروانے آں کہ کی کی شیڈول کیتا گیا وے رات دے پروگرام واسطے۔ تے جنے وی ویر متر ویکھن ڈئے نیں فیس بک تے، یوٹیوب تے، جتھے جتھے جس جس پلیٹ فارم تے ویکھن ڈئے نیں، اوہناں ساریاں اگے ریکویسٹ اے کہ اپنا محمد بلال نوں جیہڑا نا اوہ برتھ ڈے وش کیتی جاوے۔ لو جی، عصر دی نماز اساں لئی اے پڑھ تے ہن آلویز چلے آں سکولے اپنا کھیڈن، اپنا حویلی۔ دریانیاں دے کم چیک کرو، ڈیرے تے چیک کرو ڈیرا اپنا، تے دھپ لشکن ڈئی اے، اس ٹائم چمکن ڈئی اے، گجن ڈئی اے، تے اپنا نا عادی کر رہی اے کہ میں نا آ رہی آں سخت قسم دے لہجے دے نال، گرمی دے نال۔ تے ساڈیاں دریکاں چیک کرو، دریکاں نوں میں کیہا پانی اج ابو ہوری لا گئے نیں، سانوں لان دی لوڑ نہیں اے۔ تے تل پودینہ چیک کرو، پودینہ ہے کہ نہیں؟ پوری ٹور دے نال پودینہ جیہڑا نا جوانی چ پیر رکھ رہیا وے۔ تے ہن آپاں کھیڈیے کرکٹ، تے کرکٹ کھیڈن توں بعد انشاءاللہ تعالیٰ جو وی ایتھے سیٹ اپ ہوئے گا، ایس اندر ہی سارا دا سارا سیٹ اپ کیتا جائے گا انشاءاللہ۔ تے ایتھے جو وی پروگرام ہوئے گا، شامی ہوئے گا، تے ایتھے ہی برتھ ڈے سیلیبریٹ کیتی جائے گی انشاءاللہ۔ تھلے کمنٹ باکس دے وچ فیر جیہڑا نا اوہ محمد بلال نوں کنگریچولیشن، ہیپی برتھ ڈے کہہ دیو سارے۔ کرکٹ اساں لئی اے کھیڈ تے ہن مغرب دیاں اذاناں ہون لگیاں نیں تے چلے آں مغرب دی نماز پڑھن۔ تے تیاری ساڈی فل ہو گئی اے، گیس جیہڑی اے اوہ وی سلنڈر چ بھرا لئی اے تے فل تیاری جیہڑی اوہ ساڈی ہو گئی اے برتھ ڈے پارٹی دی۔ لو جی، ایہہ کتا ساڈے جان نہیں چھڈدا اے تے محمد معاذ جیہڑے نیں اوہ صرف اور صرف ایہدے واسطے ہوندے نیں۔ چیک کرو ماشاءاللہ، پریشر ککر جیہڑا اوہ چڑھ گیا وا اپنا سلنڈر تے۔ ساڈے ایہہ وی لوازمات پورے ہو گئے نیں۔ اس توں بعد ایدھر وی ساڈا دہی وی آ گیا۔ تے بلال صاحب نوں سارے نا مبارکباد دے دیو، بلال صاحب دی نا برتھ ڈے وے۔ بلال صاحب، کنے سالاں دے ہو گئے او؟ 19 سالاں دے ہو گئے۔ ہو گئے نیں۔ اللہ پاک ایہناں دی عمر لمبی کرے تے اللہ پاک ایہناں دے کاروبار چ برکت پائے۔ تے ساڈا ایتھے پروگرام ہون ڈیا، شیف اج کرن گے فراز بھائی، الحمدللہ۔ الحمدللہ۔ پریشر ککر جیہڑا نا، اوہدے دوالے اسیں انج کر کے بیٹھے آں جیویں اورے کسے ویلے وی ایہدی آمد ہو سکدی اے، جلال چ آ سکدا اے تے ایہہ کوٹھا پاڑ سکدا وے۔ تے اسیں دور دور بیٹھے آں۔ چل چیک کرو۔ تے اللہ کیتا پریشر اتے دھر گیا، سیٹی مٹھی جیہی بول پئی اے۔ تے ایدھر ساڈا کٹنگ دا جیہڑا کم اے اوہ سٹارٹ ہو گیا وے۔ تے وڈا گوشت جیہڑا نا اوہ اسیں پکا رہے آں، وڈا گوشت وچ سٹ چھڑیا وے۔ بکرا نہیں لیاندا؟ نہیں، وڈا بکریاں نوں دسیا سی۔ نہیں، نہیں، وڈا بکرا نہیں ہے، وڈا گوشت اے۔ بھاجی، پروگرام کینسل کرو اوتھے۔ اللہ کیتا پک رہیا وے بہترین قسم دا۔ تے ایتھے لگے نیں تھوم چھلن لگے نیں بلال صاحب، برتھ ڈے بوائے جیہڑا نا اوہ تھوم چھلن لگے نیں۔ لو جی، کی ٹریجڈی ہوئی اے ساڈے نال، ساڈی جیہڑی اے نا گیس مک گئی اے، چیک کرو۔ تے ہن اسیں گیس بھران آئے آں۔ تے جی اللہ خیر رکھے۔ پریشر ککر توں بعد ایہہ والا کم اللہ کیتا کڑاہی والا کر لیا وے تے آلموسٹ ساڈے جیہڑی اے نا اوہ کڑاہی ریڈی ہو گئی اے۔ تے ہن کھان لگے آں کڑاہی تے روٹیاں ساڈیاں وی آ گئیاں نیں۔ تے اللہ کیتا تہانوں ملنے آں دسترخوان تے۔ ہاں جی تے مترو، گڈ مارننگ۔ سچویشن کچھ اس طرح دی بنی کہ راتی اسیں برتھ ڈے کرن ڈئے ساں، پارٹی کرن ڈئے ساں۔ انفارچونیٹلی ساڈا جیہڑا فون اے، اوہدی بیٹری مک گئی۔ 8% بیٹری سی جدوں میں ولاگ سٹارٹ کیتا سی شامی، کیونکہ چارج کرن the time ہی نہیں سی ہے۔ تے اوہ ولاگ شوٹ کردیاں، فون شون کردیاں، تے اوہ کافی زیادہ بیٹری مک گئی تے موبائل ساڈا جیہڑا نا بالکل بند ہو گیا۔ تے چارج کرن دا وی کوئی حساب کتاب نہیں سی ہے، تے فیر اک ماسا وی ولاگ جیہڑا نا شوٹ نہیں ہو سکیا۔ تے جیہڑا اسیں کسے دوسرے موبائل تے شوٹ کیتا سی، اوہ کچھ اس طرح دا VIP قسم دا رزلٹ نہیں سی ہے کہ تہاڈے نال اوہ شیئر کیتا جاندا۔ تے ایسے لئی اسیں جیہڑا نا اوہ سکپ کر چھڑیا، اوہ میں حصہ جیہڑا نا اوہ ولاگ دے وچ نہیں ایڈ کیتا۔ اونج میں کافی زیادہ ٹرائیاں کیتیاں سن کہ اوہنوں 4K کر کے یا HD کر کے تہاڈے تیکر شو کیتا جاندا، بٹ اوہ نہیں ہو سکیا تے ایسے لئی اسیں سکپ کر چھڑیا، کیونکہ جیہڑی کوالٹی اے اوہ ضروری اے۔ تے گڈ مارننگ۔ تے اٹھدیاں سار ہی اپنا جیہڑا ایڈیٹنگ دا کم اے نا، اوہ ہون ڈیا وے، ایڈیٹنگ ہون ڈئی اے تہاڈے واسطے۔ تے آپاں جا کے تے حسن لائیو ٹی وی نوں سبسکرائب نہیں کیتا تے لازمی سبسکرائب کرو، تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر لازمی کرو۔ تے اج دا ولاگ ایتھے ہی اینڈ کرنے آں۔ امید کراں گا کہ ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ جو مین چیزاں سن نا، کیک کٹن دا تے اپنا اس توں بعد کھان پکان دا، اوہ اپنا موبائل دی بیٹری ڈیڈ ہون دی وجہ توں نہیں اسیں شوٹ کر سکے، تے اوہدے لئی معذرت۔ تے انشاءاللہ تعالیٰ اگوں توں ایہناں چیزاں دا دھیان رکھیا جائے گا تے اک بہترین قسم دا، VIP قسم دا جیہڑا نا اوہ کوشش کرن ڈئے آں کہ پاور بینک آئیے تے اوہدے نال ایہہ ہوئے گا کہ ساڈا موبائل جیہڑا اوہ بند نہیں ہوئے گا۔ تے سبسکرائب کرو، شیئر کرو، فیس بک تے ویکھن ڈئے ہو، تے ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔